آج میری زندگی کا ایسا کون سا کارنامہ تھا جس نے چند ہی لمحوں میں میری زندگی بدل ڈالی؟ میرے یوٹیوب چینل پہ ایک بار پھر سے خوش آمدید۔ السلام علیکم ناظرین، welcome to new vlog۔ ناظرین، جیسا کہ سب نوں معلوم ہے کہ کل دو دن بے تحاشا دھپ چڑھی ہے ساڈے پنڈ وچ، لیکن اج اللہ دی ایسی کرنی ہوئی ہے کہ اتنی دھند آ، اتنی دھند آ کہ دوسری طرف بندہ ویکھیے تے بندہ نہیں دسدا پیا، سمجھ آئی ہے؟ تے اتنے بادل چھائے ہن تے دھند ہی دھند آ جناب۔ اس سائیڈ والوں دوجی سائیڈ سانوں دسدی کوئی نہیں پئی، سمجھ آئی ہے؟ تے ٹھاڈ وی بڑی ہے۔ جمعے والا دیہاڑا اج، اللہ پاک خیر کرے۔ اللہ پاک اگے دعا ہے، یا اللہ پاک ساڈے تے رحم فرما اور اک بارش دی رحمت عطا فرما۔ اے جناب اسی ہن جمعہ پڑھن جا رہے ہیں، جمعے دی تیاری شیاری کیتی ہے تے میں، میرے دوست ہن تے اسی جا رہے ہیں جمعہ پڑھن۔ تے اگے ہور ساڈے دوست احباب کھڑے نے ساڈی انتظار وچ، انہاں ساڈے نال رل کے جانا جمعہ پڑھن۔ ہن فی الحال اسی جا رہے ہیں، نبیل اور عدنان۔ جناب، اے مسجد وچ انٹر ہو گیا ہن تے مولوی صاحب جناب خطاب فرما رہے نے جمعے والے دن۔ قاری علامہ زبیر احمد چشتی صاحب اور فیصل سلطانی صاحب جناب تشریف فرما ہن۔ قاری صاحب نے جناب عالی خطاب بیان کیتا، میں اور بزرگ احباب جناب جمعۃ المبارک دی سعادت حاصل کیتی تے خطاب سنیا۔ اس توں بعد جناب عالی درود سلام دا نذرانہ پیش کیتا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ اس توں بعد فیصل صاحب نے دعا منگائی جناب۔ اس توں بعد پھر قبرستان چلے گئے۔ قبرستان وچ فاتحہ خوانی کیتی، فاتحہ خوانی کر کے پھر جناب غار تشریف لائے۔ غار تشریف لینا توں بعد اگ شگ سیکی، پھر اپنا حقیقی جیہڑا سرکہ مشروب جناب عالی چائے پیتی۔ چائے پینا توں بعد جناب عالی میری بھانجی اور بھانجا آ گئے، انہاں دی برتھ ڈے I جناب۔ پھر اسی کیک کٹیا انہاں واسطے، ماموں دی جان جے آئے نے، کیونکہ انہاں واسطے کیک کٹیا۔ کیک کٹنا توں بعد پھر جناب عالی اسی بیٹھے، گپ شپ لائی تے بہت ہی پیارے ماموں کے کچھ ایسے بیٹے۔